کہ خدا را اس ماں دی قدر کر لے، اس ماں دا احترام کر لے۔ ماں نو گالی دین تو پہلے انہاں تے سوچنا، انہاں تے سوچنا۔ 2 سال تک جی چھاتی تے ہونٹ رکھ کے دودھ پیندا رہے ہیں، اس زبان نال گالیاں دیندیاں تینوں شرما کیوں نہیں ہوندیاں؟ 2 سال تک ماں اپنے جگر دا خون پلاندی رہی ہے نوجوانہ، اج وہ زبان تھوڑی جی بولن والی ہو گئی ہے تے ماں نو کہنا ہے اما تینوں کی پتا ہے، تینوں کی پتا ہے؟ نوجوانوں اس ماں دی قدر کر، اس باپ دی قدر کر، باپ دیاں قربانیاں ویکھ تے ماں دیاں قربانیاں ویکھ۔ اے دین اسلام دے اندر ایسا رشتہ ہے جڑا ٹوٹ نہیں سکدا۔ اے رشتہ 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 اتنا مضبوط ترین رشتہ ہے کہ قبر دیاں دیواراں تک بھی اے رشتہ اولاد دا تے ماپیاں دا ٹوٹ نہیں سکدا۔ کوئی گل نہیں تیرا ابا تھوڑا جہا بد کلام ہے، بد زبان ہے، ہاں میں مننا تینوں تکلیف ہوندی ہوئے گی، 4 بندے اندر بہ کے ابا کوئی تلخ کلامی کر لیندا ہے، انہاں والدین اگے گزارش کراں گا اولاد جوان ہو جائے، اپنے رویے تھوڑے جے تبدیل کر لو، اپنے انداز تے اپنے رخ بھی تبدیل کر لو۔ لیکن نوجوانہ تیرے تے لازم ہے، میرے تے لازم ہے، فرض ہے، ضروری ہے تیرا باپ ہے تیری ماں ہے، جنج دی مرضی ہوئے دین اسلام دا فیصلہ آئے وے کہ ماں تے باپ دی نافرمانی کرنا جائز ہے۔ کسے حال دے اندر ماں تے باپ دی نافرمانی کرنا جائز ہے ہی کوئی نہیں۔ دین اسلام نے بس یہی دسیا ہے، اگر کفر دی شرک دی دعوت دین انکار کر دینا ہے، لیکن اس دے باوجود بھی عزت احترام جڑا انہاں دا حق ہے وہ دیندیاں رہنا ہے۔